جواب میں دیواں گا۔ سوال کرن والا کہندا، علی، میں اتنا پچھنا چاہندا واں، اس وقت جبریل کتھے نیں؟ میرے مولا علی نے زمین ول ویکھیا اے، جبریل کوئی نظر نہیں آئے۔ میرے مولا علی نے آسمان ول ویکھیا اے، جبریل نظر کوئی نہیں آئے۔ دائیں ویکھیا اے مشرق ول، جبریل کوئی نظر نہیں آئے۔ مغرب ویکھیا اے، جبریل کوئی نظر نہیں آئے۔ سارا ویکھ کے فرمایا، أنت جبريل۔ او سوال کرن والیا، توں ہی تے جبریل ایں۔ میرے پیر علی نوں آنے والا کہندے، سوہنیا، تہانوں کس طرح پتہ اے؟ كيف علمت؟ میں جبریل ہاں، تہانوں کس طرح پتہ چل گیا اے؟ حضرت مولا علی نے فرمایا، میں مشرق ویکھیا نظر نہیں آیا، میں مغرب ویکھیا نظر نہیں آیا، آسمان دے پردیاں وچ ویکھیا اے، توں نظر نہیں آیا۔ او مینوں پتہ چل گیا اے، آنے والا ہی جبریل اے، آنے والا وی جبریل اے۔ اسی طرح کر کے میرے مولا علی دا کی مقام میں بیان کراں۔ حضرت مولا علی جا رہے نیں، یہودی آ گئے نیں، یہودی سوال کردے نیں، علی،